السلام علیکم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج دا ولاگ کرنے شروع۔ تے مینوں پوری امید ہے تساں ٹھیک ہووگے، اللہ تہانوں خوش رکھے، دکھ درد تکلیفاں دور رکھے۔ جیہڑی اس ٹائم بیماری پھیلی، اللہ تہانوں اس توں محفوظ رکھے۔ تے اج دا ولاگ کرنے شروع۔ تے اج اسی آئے آں اک دربار تے، کھوار شریف۔ ایہہ نہرے سائیڈ تے ہے تے بڑا خوبصورت دربار ہے۔ تے نہروں نہر آئے آں، اوہ وی تہاڈا سفر جیہڑا اوہ شیئر کرنے تہاڈے نال۔ اسی دربار تے پہنچ گئے آں تے ہن دربار دے اندر چلے آں، ہن چیک کرانے آں۔ تے ایہہ نلکا لگی ہے، ایہہ دربار شریف ہے۔ ایہہ تقریباً پہاڑاں دے وچ ہی آ جاندا ہے۔ اوہ پہاڑ ہے، ایہہ تھوڑا پہاڑ اوہلے ہوئے ہے، اوہنوں کہندے نیں ٹلے دا پہاڑ۔ ایہہ دربار شریف دا گنبد مبارک ہے۔ سلام شام کر لیا دربار تے، تے میں ادھر تھوڑا سائیڈ تے آیا۔ ایہہ دربار ہے، میں پچھے آیا دربار تے۔ میں کہیا تہانوں پہاڑ شہاڑ وکھائیے۔ ایہہ بنی تے کھلو کے بنانے، تھلے نہیں جانا۔ اچھا، ایہہ سارا کہہ لو ویران پئی ہے۔ مکان جیہڑے نیں ادھروں شروع ہوندے نیں، ادھروں۔ اوہ جیہڑے وچ پہاڑ نظر آندے پئے نا، اوڑے، اوہنوں کہندے نیں ٹلے دا پہاڑ۔ تے اوہ جیہڑا پنڈ ہے، اوہنوں جوگیاں دے نام تے پکاریا جاندا ہے اوتھے، کیونکہ پہلاں کہندے نیں سپ ہوندے ہے۔ سپ نے پنڈ دے چو سائیڈاں تے نا گھیرا پایا ہا۔ فیر اوتھوں جیہڑے جوگیاں نے کڈھیا ہا نا، فیر اوہ پنڈ دا ناں پے گیا جوگی۔ ایہہ ماحول ہے ادھر دا۔ ایہہ دربار شریف ہے تے پنڈ دا ناں ہے کھوار۔ ایہہ سارا قبرستان ہے۔ اوہ پراں گاواں چگدیاں نیں پئیاں۔ میں چیک کرنا ہے نیں کنی۔ ویکھیا جی گاں۔ گاں چگدی پئی ایتھے۔ ایہہ سامنے جیہڑا ایہہ درش ہے، ایہہ جیہڑی تار ہے نا، مطلب جیہڑی دربار دے وچ بجلی یوز ہو رہی ہے، ایہہ تار آندی پئی ہے۔ تے ایہہ ایتھے پلیٹ لایا نے، سولر سسٹم کیتے نے۔ بجلی ہووے نہ ہووے، اگر تسی پکھا لانا ہے، اوہ وی لا سکدے ہو، بتی شتی بالنی راتی، اوہ وی بال سکدے ہو۔ سولر سسٹم ہے، بجلی دا کوئی خطرہ نہیں۔ دیہاڑی چارج ہوندی تے راتی پئے بالو۔ تے چلے آں واپس، اوہ گڈی کھڑی ساڈی، تے واپس چلے آں۔ بندے نوں دیدار۔ تے جناب، ادھر آ، اچھا، تے دریا آندا آ پیا۔ اچھا۔ دریا دے کنارے تے دریا آندا پیا، سدھا ایہناں نوں مطلب کھوار نوں پین لگا۔ اچھا۔ اوہناں آکھیا، "کرم والیا، کی پیا کرنا، پراں وی آ جا۔" پراں وی آ جا۔ حقیقت ہے، میں اپنیاں اکھاں نال مکان ویکھیا۔ اچھا۔ اوتھوں سدھا لہندے منہ کر۔ لہندے منہ کر۔ کھوار توڑنے دریا دے۔ دریا دے۔ اینیاں کرامتاں ہوئیاں۔ اچھا، اچھا۔ فیر اوہناں چیچا سانوں نا، جدے دنیا تے جانا ہے نا، جی، جی۔ سانوں کہندے آ بزرگاں نوں۔ اچھا۔ کہندے نیں، "اولے ہاں، پتر نوں وی، جدے توں جانا، پتر نوں وی آکھ۔" اچھا۔ ساڈا دربار ہے۔ جی، جی۔ لوک چڑھدے، نہر دے نال۔ اوتھے ساڈا سارا خاندان ہے۔ جیہڑی اوہناں دی، جنہاں دے میلو نیں نا، جی، جی۔ جنہاں دے، اوہ وی اوتھے نیں۔ اوتھے ہی۔ جس ویلے میں دنیا دی ٹر گئی نا، اسی ٹر جانا نا دنیا دی، باہر پا جانا، اوتھے آونا۔ صحیح۔ کیوں؟ میرے نیں مطلب ایدھر بدھیال کھوکھرے۔ جی، ایہہ جی۔ جناب میری ہن ایہہ جیہڑا پہاڑ اے نا، ایہہ جیہڑا سامنے جیہڑا نظر آؤندا پیا، ایہہ چیز، ایہہ ٹلے دا پہاڑ اے جیہڑا میں تہانوں اوتھے دربار تے دسیا ہا۔ ایہہ ہن سامنے دسدا پیا۔ ایہہ نال جیہڑا ایہہ دریا اے تے اوہ سامنے ٹلے دا پہاڑ اے۔ بڑا خوبصورت نظارہ ویکھے نظر آؤندا پیا۔ تے ایہہ ساڈے چھت توں وی جیہڑے پہاڑ نیں نظر آؤندے نیں، بلکہ گندلے نیں نظر آؤندے پئے، ہن وی گندلے نظر آؤندے نیں، اوہ اس واسطے ڈھیر دور نیں۔ تے جیہڑے دوجے پہاڑ نیں ساڈے چھت توں نظر آؤندے نیں کالے کالے، اوہ ساڈے دی گاں نیں۔ ایہہ ساڈے نیں لہندے آلی سائیڈ دے، جیہڑے دوجے نیں اوہ ساڈے مطلب چڑھدے سائیڈ دے نیں، اسی وچکار آں۔ تے ایہہ ویکھیا جے نہر کول وگدی پئی اے، اک پاسے نہر اے تے اک پاسے اوہ پہاڑ اے۔ اسی وچکار نہرو نہر جانے پئے ہن۔ ایہہ کوئی پرانی مشینری ایتھے ویکھیا جے ہن ہونی اے، جیہڑی پانی نوں کراس کردی اے ہی، مطلب ایہہ ویکھیو ایتھے آہ والی ہن۔ ایہہ جیہڑی چیز اے، ویکھیا مشین، ایہہ پانی نوں پہلاں کراس کرن وچ مدد دیندی اے۔ تے بڑا ایتھے ویکھیا جے مجھاں شجھاں چگاندے نیں بندے، تے کوئی بندے ویکھے نیں ٹیوب دھری اے نہر وچ، اتے بہہ کے نہاندے نیں پئے۔ فل ماحول گرمیاں دا کردے نیں۔ زبردست پکوڑے نیں اس لنگر دے۔ ہاں۔ جدوں گڈی لے کے آئے نا۔ ایہہ دیکھیا تسی، ایہہ ویکھیا، ایہہ آہ والے جی، ایہہ ٹیوب اتے بہہ کے نہان لگے نیں۔ تے اسی دربار توں واپس آ گئے ہن، زیارت شیارت کر آئے آں۔ اوہ جیہڑا دربار اے، اوہ جیہڑے پیر صاحب نیں، اوہ ابیاں دے پیر صاحب آہے۔ تے اوتھے گیا تے میں وی نال گیا ہاں تے سلام شلام کر آئے آں، واپس آ گئے گھر۔ تے سفر کیتا، بڑا ہی مزہ آیا، کیونکہ مزہ اس واسطے آیا کہ جیہڑا سفر آہا، اوہ ٹوٹلی ساڈا نا نہر دے نال ہی آہا۔ ایدھر نہر آہی، اسی نہر دے کنارے کنارے تے جاندے پئے تے بڑا ہی مزہ آیا۔ نہر 1 منٹ واسطے وی ساڈے توں جدا نہیں ہوئی۔ ایہہ اپنے روڈ تے آ کے تقریباً 2 منٹ کہہ لو ساڈے توں مطلب وکھ ہوئی اے۔ اونج ساڈے نال ہی رہی نہر تے بڑا ماحول آیا۔ اک پاسے نہر، اک پاسے پہاڑ، تے پہاڑ تسی ویکھنا ٹلے دا۔ اوہ میں کسے ویڈیو وچ اپنے چھت چڑھ کے بناواں دا وا تہانوں، اوہ کیہڑا پہاڑ آ ٹلے دا۔ اوہ ساڈے چھت توں ہی نظر آؤندا، گندلا آؤندا نظر۔ تے تہانوں دساں کہ تے بڑا نظارہ آیا۔ اوہ پیر ابے ہوندے نیں۔ تے اوہ کیہڑے دساں تہانوں اوہدی، مطلب اوہناں دی جیہڑی کرامت اے نا، پیر صاحب دی، اوہ وفات پا گئے نیں۔ تے اوہناں دی جیہڑی کرامت اے، بڑی کرامت آہی۔ تے اوہ ابے دی گڑی وچ ناں پئے لیندے سی، تسی سنیا ہونا اے۔ اوہناں نے دریا نوں آکھیا وا، "دریا ایدھر ہو جا، کے پیا کرنا اے؟" اوہ دریا ایدھر ہو گیا ہا۔ دریا نے اپنا مطلب جیہڑا کنارہ اے پانی، اوہ موڑ لیا ہا اوہناں دے کہن تے۔ اینی کرامت اے اوہناں دی۔ تے ویڈیو لمی ہو جانی، مینوں اجازت دیو تے اپنا بہت سارا خیال رکھیو، دعاواں یاد رکھیو۔ اگر تہانوں ویڈیو اچھی لگی، ایہنوں لائک، شیئر، سبسکرائب کر دیو تے بیل آئیکن دا بٹن دبا دیو تاکہ میری جیہڑی نویں آؤن ویڈیو، اوہ تہاڈے کول آسانی نال پہنچ سکے۔ تے سپورٹ کردیا کرو تے۔ تے مینوں اجازت دیو تے اپنا بہت سارا خیال رکھیو۔ اوکے، اللہ دے حوالے۔